زندہ رہنا ہو تو حالات سے ڈرنا کیسا، زندہ رہنا ہو تو حالات سے ڈرنا کیسا، جنگ لازم ہو تو پھر لشکر نہیں دیکھے جاتے، جنگ لازم ہو تو پھر لشکر نہیں دیکھے جاتے۔ پاکستان دی عوام دی جرات، ہمت اور جذبہ قابل ستائش ہے۔ ساڈے کول زندہ رہن دی خواہش وی ہے، ساڈے کول لشکر وی ہے اور ساڈے کول لشکر دا سپہ سالار وی۔ اگے پاکستانی سپاہ دشمن نوں بھرپور ڈیفنسو جواب دے رہی، لیکن بس جیہڑا تسی جواب چاہندے ہو، اوہ وی اب، there is only few moment and a few hour. You will see a strong response and the world will see the reaction of my strong army. لیکن جنگ جیہڑی ہے نا، صرف جذبات نال نہیں لڑی جاندی۔ جنگ دے واسطے حکمت عملی ہوندی، سٹریٹجک پلانز ہوندے نیں اور جنگ دے واسطے تیاری ہوندی۔ اک واری اسی دو اوتھے چیزاں سٹ چھڑیے تے فیر بعد چ چپ کر کے بہہ رہیے۔ Let's give them time, let's wait and see, and you will see the result.